ادھر سزا کاٹتے ہیں۔ سزا کا تو ہم کو کوئی فرق نہیں پڑتا ہے۔ تمہارا وہ ساتھی اس غدار زمانی کے ساتھ مل کے خوراک کے اندر ملاوٹ کرتا ہے، اس کے بعد دوائی کے اندر ملاوٹ کرتا ہے۔ السلام علیکم ناظرین، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ سلطان راہی the black and white دور دی بڑی ہی زبردست فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہیا تے اس فلم دا نام ہے چمن خان۔ چمن خان دی جیہڑی سٹوری ہے، 1971 وچ قید ہونے والے پاکستانیاں تے بنائی گئی ہے۔ اس فلم وچ چمن خان دا جیہڑا ٹائٹل رول ہے، اداکار سلطان راہی نے ادا کیتا ہے۔ تے سلطان راہی نے اس فلم دے اندر اردو زبان استعمال کیتی ہے اور اوہدا جیہڑا سٹائل ہوندا ہے، اوہ پشتو سٹائل ہوندا ہے۔ اور سلطان راہی نے بڑی ہی زبردست اور بڑی ہی اچھی ایکٹنگ کیتی ہے۔ سلطان راہی دا جیہڑا پیئر ہے، اوہ نغمہ دے نال بنایا گیا ہے۔ اقبال حسن دا پیئر نیلی دے نال بنایا گیا ہے اور افضل خان دا جیہڑا پیئر ہے، اوہ عشرت چوہدری دے نال بنایا گیا ہے۔ اس فلم دے اداکار ہن سلطان راہی۔ کو سزا دے گا، کیسے دے گا سزا؟ ہم پہلے سلطان راہی نے اس فلم دے اندر چمن خان دا کردار ادا کیتا ہے اور اوہ دشمناں دی قید وچ ہوندا ہے۔ نیلو۔ تیرے جیہا وے، جنہاں نوں توں اپنا سجن سمجھدا سیں۔ نیلو نے اس فلم دے اندر رانو دا کردار ادا کیتا ہے تے رانو جیہڑی ہوندی ہے، اوہ اختر دی بیوی ہوندی ہے۔ اقبال حسن۔ پاکستانی نہ ہوندا تے قیدی نہ بن۔ اقبال حسن نے اس فلم دے اندر اختر دا کردار ادا کیتا ہے اور اختر جیہڑا ہوندا ہے، اوہ وی انڈین فوج دی قید وچ ہوندا ہے۔ افضل خان۔ او توں کیہڑیاں سوچاں چ پے گیا اکو؟ افضل خان نے اکو دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ اختر دا ملازم اور وفادار ساتھی ہوندا ہے۔ ساون۔ اوئے میری حویلی دی تے گل ہی اوکھی اوئے صاحبا۔ ساون نے اس فلم دے اندر سچا سنگھ دا کردار ادا کیتا، جیہڑا کہ اختر دی اور چمن خان دی خاطر انڈین فوج نال ٹکرا جاندا ہے۔ ایہہ سکھ سردار ہوری جیہڑی گل کردے نیں، ایہہ اوس نوجوان سکھ جگی ملک نے اس فلم دے اندر اک ہندو بنیے دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ سمگلنگ دا کم کردا ہے اور اوہ چمن خان نوں فرار ہون توں بعد بارڈر پار کراندا ہے۔ الطاف خان۔ الطاف خان نے وی اک سمگلر دا کردار ادا کیتا ہے اور اک ملک دشمن ہوندا ہے۔ مصطفیٰ قریشی۔ ٹکے دا نوکر ساڈے سامنے مالکاں ورگیاں گلاں کردا ہے۔ مصطفیٰ قریشی نے اس فلم دے اندر اکبر دا کردار ادا کیتا ہے، جیہڑی اختر دی بھین پینو دا منگیتر ہوندا ہے۔ عشرت چوہدری۔ جیہڑا وقت ایس ویلے ساڈے تے آیا ہے، اوہ کل نوں ایہدے تے وی آ۔ عشرت چوہدری نے اس فلم دے اندر پینو دا کردار ادا کیتا ہے، جیہڑی کہ اختر دی بھین ہوندی ہے۔ رنگیلا۔ فی الحال لاپتہ ہے۔ میں پتے پتے کولوں اوہدا پتہ پچھیا، اوہدا کوئی پتہ ہے ہی نہیں ہوندا۔ رنگیلا نے اس فلم دی بڑی اچھی کامیڈی دا مظاہرہ کیتا ہے۔ شاہنواز۔ شرپسند غدار کہتا ہوگا سائیں، ہم تو پہلے بھی کہتا۔ شاہنواز نے اس فلم دے اندر اک سندھی دا کردار ادا کیتا ہے، جیہڑا پاکستان نال بہت محبت کردا ہے۔ ادیب۔ چمن خان، چمن خان، چمن خان۔ ادیب نے اس فلم دے اندر انڈین جرنیل دا کردار ادا کیتا ہے، جیہڑا اس کیمپ دا انچارج ہوندا ہے جتھے انہاں ساریاں نوں قید کر کے رکھیا جاندا ہے۔ نشان ہے جس کی حفاظت کرتے ہوئے میرے ابو شہید ہو گئے تھے۔ عمران راہی نے وی اک بچے دا کردار ادا کیتا ہے، جیہڑا اپنے وطن دے نال محبت کردا ہے۔ تایا برکت۔ اس دیش میں لوگ پیٹ بھر کے کھاتے ہوں گے کپتان جی۔ تایا برکت نے وی اس فلم دے اندر بڑا اچھا کم کیتا ہے، چند اک سین، لیکن اچھا کم کیتا ہے۔ اس توں علاوہ راج ملتانی ہے۔ کو دیتا ہے، تم اسے کچھ نہیں لگتا ہے۔ ہم نے اپنا فرض پورا کیا ہے، اب ہم مر بھی جائیں گے تو ہم کو کوئی فکر نہیں ہے، لیکن روبی انجم ہے، نشاط انجم ہے، یعنی کہ دو تن ایکٹر نویں وی اس دور وچ شامل کیتے گئے نیں۔ اس فلم دے ہدایتکار نذیر حسین، ایہدے اتے سرمایہ کاری کیتی ہے محمد یوسف نے۔ اس فلم نوں لکھیا ہے حزیں قادری نے۔ اس فلم the music دتا ہے نذیر حسین نے تے ماسٹر عاشق نے۔ اس فلم دے شاعر ہن حزیں قادری، گلوکارہ نور جہان، ناہید اختر، ترنم ناز، مسعود رانا، کیمرہ مین امتیاز قریشی۔ اس فلم دا جیسے کہ میں موضوع دسیا ہے کہ 1971 وچ جیہڑے جنگی قیدی ہوئے سن، انہاں دے اتے ایہہ فلم بنائی گئی ہے۔ سلطان راہی نے چمن خان دا کردار ادا کیتا ہے اور اس توں علاوہ اس فلم دی جیہڑی سب توں اہم گل ہے، اس فلم دے اندر نغمہ نے ڈبل رول کیتا ہے۔ اک پنجابی ہوندی اے تے اک پٹھانی ہوندی اے۔ اوہ جیہڑی پٹھانی ہوندی اے، اوہ وی کیمپ دے اندر ہوندی اے اور اوہ چمن خان دے نال محبت کردی اے۔ چمن خان دا تے نغمہ دا آپس وچ کیمپ دے اندر نکاح کر دتا جاندا اے۔ اور کیمپ دے اندر نغمہ دے کجھ سین ہن، اس توں بعد نغمہ اچانک غائب ہو جاندی اے اور اوہدا کجھ پتہ نہیں چلدا۔ اس کیمپ دے اندر اختر ہوندا اے، اختر دا کردار اداکار اقبال حسن نے ادا کیتا اے۔ اور اختر جیہڑا ہوندا اے، اوہ وی جنگی قیدی ہوندا اے۔ شاہنواز جیہڑا ہوندا اے، اوہ وی کیمپ دے اندر ہوندا اے اور اوہ وی جنگی قیدی ہوندا اے۔ جیہڑا چمن خان ہوندا اے، اوہدا کیمپ وچ ہولڈ ہوندا اے، سارے اوہدی گل مندے نیں۔ چمن خان تے اختر جیہڑا ہوندا اے، اوہ فرار ہون دی کوشش کردے نیں کئی دفعہ، اور اک دفعہ اوہ فرار وی ہو جاندے نیں۔ اور اس فرار دے دوران انہاں نے کافی سارے بھیس بدلے نیں، کافی سارے کریکٹر ادا کیتے نیں اور فرار ہو کے اوہ سچا سنگھ دے پنڈ چ آندے نیں۔ سچا سنگھ دا کردار اداکار ساون نے ادا کیتا اے۔ ساون جیہڑا ہوندا اے، انہاں دی خاطر انڈین فوج دے نال ٹکرا جاندا اے۔ اور نیلو نے اس فلم دے اندر رانو دا کردار ادا کیتا اے، جیہڑی کہ اقبال حسن اختر دی بیوی ہوندی اے اور اوہ پنڈ دے وچ رہندی اے۔ اور عشرت چوہدری، جس دا نام پینو ہوندا اے، اور اختر دی بھین ہوندی اے۔ جیہڑا پینو دا منگیتر ہوندا اے، اس دا نام اکبر ہوندا اے اور اکبر دا کردار اداکار مصطفیٰ قریشی نے ادا کیتا اے۔ مصطفیٰ قریشی نوں ایہہ پتہ ہوندا اے کہ اختر ایہہ قید وچ اے اور اوہ واپس نہیں آئے گا۔ اوہدی ایہہ کوشش ہوندی اے کہ کس طرح پینو دے نال شادی کر کے اوہدی اختر دیاں ساریاں زمیناں ہڑپ کر لتیاں جاون، لیکن اس دے جیہڑے سب توں رستے دی وڈی کندھ ہوندی اے، اوہ اکو ہوندا اے۔ تے اکو دا کردار جیہڑا اے، اوہ اداکار افضل خان نے ادا کیتا اے۔ اور افضل خان دا جیہڑا پیئر اے، اوہ عشرت چوہدری دے نال بنایا گیا وے۔ اور افضل خان نے وی بڑا اچھا کم کیتا اے۔ جدوں کوئی اکبر سازش کردا اے، کوئی چال چلدا اے، تے اوہدے جیہڑی کندھ ہوندی اے، اوہ افضل خان اکو ہوندا اے۔ اختر تے چمن خان جیل توں فرار ہو جاندے نیں اور جدوں اوہ جیل توں فرار ہوندے نیں تے انہاں دی ملاقات جگی ملک دے نال ہوندی اے، جیہڑا کہ ہندو ہوندا اے اور سمگلنگ دا کم کردا اے۔ اوہدے نال سودا طے کردے نیں کہ انہاں نوں بارڈر کراس کرائے گا، اور اوہ بارڈر کراس کران دی کافی دفعہ کوشش کردا اے، لیکن جدوں سلطان راہی، چمن خان تے اختر آپس ہی وچھڑ جاندے نیں، اختر بارڈر کراس کردا اے اور اوتھے پاکستانی جیہڑی پولیس ہوندی اے، اوہ اوہنوں گرفتار کر لیندی اے، کہندی اے تصدیق کراں گے کہ واقعی توں جو کجھ کہہ رہیا ایں سچ اے۔ اور اوہ اتھوں جیہڑا چمن خان ہوندا اے، چمن خان ہندوواں دے ڈھائے چڑھ جاندا اے اور اوہنوں اوہ بارڈر کراس کرانا چاہندا اے، لیکن اوتھے اوہدی ملاقات الطاف خان دے نال ہوندی اے کہ ایہہ جیہڑے نیں، ایہہ ملک دشمن ہوندے نیں۔ چمن خان جیہڑا ہوندا اے، بارڈر کراس کر کے اختر دے پنڈ چ آندا اے تے اوتھے اوہدی ملاقات نغمہ دے نال ہوندی اے۔ اور نغمہ جیہڑی ہوندی اے، اوہ چمن خان دے جیہڑے خیالات ہوندے، اوہدے متاثر ہوندی اے اور اوہدے نال پیار کرنا شروع کر دیندی اے۔ لیکن چمن خان دی خواہش ہوندی اے کہ جیہڑے سمگلر ہن، انہاں توں اس ملک نوں پاک کیتا جائے، انہاں دے گروہ شامل ہو جاندا اے۔ آخر تے ایہہ ہوندا اے کہ جیہڑا چمن خان ہوندا اے تے جیہڑا اختر ہوندا اے، اوہ دشمناں نال ٹکرا جاندے نیں اور اس دوران جیہڑی نغمہ ہوندی اے، اوہ ماری جاندی اے، مصطفیٰ قریشی وی ماریا جاندا اے۔ اور ایہہ فلم اپنے اختتام نوں پہنچدی اے۔ اور ایہہ فلم یوٹیوب تے موجود اے، تسی جا کے ویکھ سکدے او۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔